ألا وحافظي محمد أمامي وألي خلفي والفاطمة فوق الراسي والحسن يميني والحسين يساري هؤلاء حساري حسارو أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا صلوات کو بلند آواز اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد لله رب العالمين صلوات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات و نطهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين أما بعد فكاك قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم صلوات يا أيها الإنسان ما غرك بربك الكريم صلوا اگر بندیاں نو پتہ لگ ونے کہ مجلس کیڑی کیڑی ہستی تشریف لایا نے اللہ گواہ ہے دنیا دے سارے کم چھوڑ دے میں تے او مجلس وجل پوچھ دے ون کتھے مجلس حسین علیہ السلام نو جی گل میں یہ اشارہ ہی کر سکدا میرا اپنا مزاج ہے اپنا ذہن ہے جدو طبیعت بن گئی بن گئی ونی گئی تو ونی گئی کوشش میری یہ ہوندی ہے کہ 14 راضی ہو تہاڈی خیر ہے تسیں تے انہاں نوں راضی کرنا ہے میں بھی انہاں نوں راضی کرنا چاہندا کوشش ہوندی ہے کہ ہر اس کام تو بچاں جڑا ساری واسطے ٹھیک نہیں اور انہاں دے پاک نام سونے کر کے چاواں ایتھے ظہور حسین بیٹھا ہے ان میں ظہور حسین آکھاں ادو مولا حسین بیٹھے ہوئے میں انہاں صرف حسین آکھاں میرا جگر چیریندا ہے میں منت کرے سن سارے مومنوں نوں ذاکراں نوں
کہ ادب دا دامن نہ چھوڑو، احترام نال پڑھو. یہ دہاڑے تو گزر ویسے کام تو سارا اگے ہونا ہے، بس اے مجال سائیں پوری توفیق دیویں پڑھن دی جویں حق کے نوکری دا. شالا میں تو انج نوکری پیش کرتا رہا. قصیدہ بھائی مولا رضا بادشاہ دا، اس سال مولا رضا بادشاہ نے ترائے دفعہ میں نے اپنے شہر چلیا. کربلا والے کیوں نہیں پہ سڑے لے، وہ میرا جھیڑا ہے، وہ میں سڈے میں پریشان ہوں، شام والے سہن سڈے کون ایسا موقع بنتا پہ. رضا مولا ترائے دفعہ، حالانکہ میں ایک دفعہ بہن مثال ہے، اس سال ترائے دفعہ ان دو تری مہینے کچھ ایسی چیزاں مولا نے مینو اتھے زیارت انہوں نے نصیب کی تھی جنہاں دا مینو اگے پتہ ہی کوئی نہیں. اچھا پھر باب الشفا دروازہ جتھوں مریض ٹھیک ہوں دیں، لا علاج مریض ٹھیک ہوں دیں، اگے تو بہن دے اصلا یک دم اس دفعہ لین تو کرونا دی وجہ تو لین بنی رہی ہے، اتھے گھنٹے لگ دے ہیں، گھنٹے ترائے گھنٹے ہی لگ سکتے ہیں، لین چار ہی لگ سکتے ہیں، اگلے دی مرضی ہو جتنی دل چومن کھلوتے رہن دے ہیں پچھلے انتظار ہے. اتھے کوئی زور علی گلت ہے کائی نہ جو بندہ آکے ہٹ جاؤ تو ہٹ جاؤ تو میں یہ ہاں تو میں وہ ہاں، اتھے سب منگتے نے. پھر او دروازہ باب و شفا میرے یا نظر ایک دماغ انج بائے گیا میں اکھا بند کرا، میں نے مولا رضا بادشاہ دا دروازہ سامنے نظر آنا، پھر میں قصیدہ پڑھدا. ہاں جیندہ دروازہ دار الشفا سچی گل ہے او مولا رضا، بھتیجا میرا بیمار ہے، آپریشن ہے اودا سر دا، تے مالک اونوں شفا دےوے، تے بھائی وی نال کوئی نہیں، ہور وی نال کوئی نہیں، ایک ہویا کلا، باقی دو بچے ہو، پرواہ کائی نہیں. میں آپ فٹ ہوا نا تو میں بھائی کے پیچھے ڈٹھا ہی کدی نہیں. ہاں جیندا دروازہ دار الشفا سچی گل ہے او مولا رضا، جیندا دروازہ دار الشفا جیندا دروازہ جنو پنج کن دی وکھری دعا سچی گل ہے او مولا رضا، جنو پنج کن دی وکھری دعا سچی گل ہے او مولا رضا، نور احمد ہے نور دلی، نور احمد ہے نور دلی، دو جہان دا سچا ولی، والی مشہد دا اٹھواں علی، والی مشہد دا اٹھواں علی، جڑا معصوم حکم دا پھرا سچی گل ہے او مولا رضا. یا علی یا علی مامون نے مولا رضا نو
اپنے ملک تے منگا لیا تے ہائی سارا فراڈ ہی فراڈ دھوکا ہی دھوکا جنہاں نوں اس دور وچ سیاست دی سمجھ نہیں آئی او جمے کے سیاست دی سمجھ آئی ہے اسد کدی نیڑے ہی نہ سے گئے ہن این چتے دے ہاں سیاست دی سیندی کرو تے سیاست کے جائے دے تہن پتہ ہے نا کہ میں کول کرو بھئی جڑی اگوں رکاوٹ اونوں ہٹاونا کیوں تہن سمجھ آ گئی امام موسیٰ کاظم علیہ السلام تو بعد انہاں دی حکومت نو خطرہ ہی مولا رضا نو ساتھ کے جی تو سا ایتھے بہت سا تو نوکری کر سا ہے کام مسا اپنے سارے آپ کر سا ہے ان بیٹھے تو نہیں تھائے رہا جن اے چلا جڑے مخالف ہو گئے ہیں انہوں نے وقت نو ہوتا تو سا آپ بیٹھو چلا کی صرف رولا بنے کاغذ تے قلم بس اے کدی ہو ویدا رولا ہونے ہی کوئی نہیں بہرحال مولا رضا نو چھڈیا ہن وچ اینو بڑیاں کپیریاں ہیں کیویں اے اگوں ہٹے تے میرا نا ہی نہ بنے او دے وان کمان نہ سخت سن دیو نہ اشارہ اچھا ہن اس پہلے تے ایک کہانی بنائی شاہ جی میرے شہر وچ بارش کدی نہیں آئی دعا منگو بارش آ تے متو ہو گئی مولا فرمایا میں اچھے دعا نہیں منگی شہر تو باہر سارے وقت باہر آ سارا شہر باہر آ گیا مولا اٹھائی آکھ نہ نہ چل بارش چل پویا لیکن اے دے کوئی توحید پرست نہ مصلی وچھایا وقت دعا منگو اے ہاتھ اتھائیاں بارش لائے پئی بندے جھاگ کے گھا رہے پانی جھاگ کے واہ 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 کیا بات ہے سید مدت ہو گئی آئی تو او جڑے مکروان او وقت بھی ہو کدی تا آمنی آئی مدت ہو گئی کدی تا آمنی آ گئی تا مدت ہو گئی او بھی جو کتا نائی نمائی اچھا مامون گھر آیا اس وزیرن واقعہ سانو ساڈی رعیت کھلے مارنے نے جڑی بارش واسطے دعا منگا بیٹھا سانتا ہی بنا سی تو اتھائی لائے پی کدائی ہاتھ چ بارش آج کمال ہون کی کریے ہون اے اگلی تدویر سوچن لگ گیا ہون اگا کی کرنا ہے ہون اگا کی کرنا ہے ہون سیاست تو ان یاد ہے نا اگا کی کرنا ہے وہ انہا سوچیا ایک وزیر ان واقعہ میرے کو ایڈے ٹھولے کو پر آلا جا دوں گا آکے تو ہون میں او منگائیں کو سکے لایا جڑا کئی کل بس لگ دا انہیں لائے ہو اے ساڈ آیا کہ وزیر اندر داخل ہویا تے مامون بیٹا کھاندہ ہی روٹی انہا پر ساد کے تاڑی مرے لیا آمن دی اطلاع دیں دیا تاڑی آگئے ਉਹ ਕਿ ਆਗਤ ਆਓ ਉਹਨਾਂ ਕਿ ਇਥਾਈ ਵਿਖਾਈਏ ਆਪਣਾ ਹੱਥ ਉਹ ਕਿ ਵਿਖਾਓ ਜਾਨ ਦੀ ਅਮਾਨ ਹੈ ਉਹ ਕਿ ਅਮਾਨ ਕਰੋ ਕਿ ਕਰਦੇ ਹੋ ਬਸ ਜਾਨ ਦੀ ਅਮਾਨ ਹੈ ਅਮਾਨ ਹੈ ਉਸ ਲੁਕਮਾ ਤੋੜ ਕੇ ਮਾਮੂਨ ਇਨ ਉਤਾ ਚਾਇਆ ਤੇ ਜਾਦੂਗਰ ਇਥੋਂ ਜਾਦੂ ਨਾਲ ਖਾਸ ਲਿਆ ਤੇ ਉਹ ਗਿਰਾ ਪਿਆ ਬਣ ਇਹ ਕਿ ਇਹ ਕਿ ਉਹ ਕਿ ਹੋਰ ਗਿਰਾ ਬਣ ਉਸ ਦੂਏ ਲੁਕਮੇ ਨਾਲ ਇਹ ਹਸ਼ਰ ਕੀਤਾ ਤ੍ਰੀਏ ਨਾਲ ਉਹ ਕਿ ਹੁਣ ਰਾਜ਼ੀ ਹੈ ਵਜ਼ੀਰ ਆਖੇ ਇਹ ਬੜਾ ਹੱਸਿਆ ਮਾਮੂਨ ਉਸ ਕੇ ਬੜਾ ਕੰਮ ਬਣ ਗਿਆ ਇਥਾਈ ਬਾਈ ਸਾ ਰਜ਼ਾ ਨੂੰ ਮੈਂ ਉਦੋਂ ਬਾਅਦ ਸਾ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਹੋਇਆ ਸੇ ਤੂੰ ਇਹਦੇ ਤੇ ਉੱਥੇ ਪਰਾ ਪਰਦੇ ਦੇ ਪਰੂ ਕਨਾਤ ਲਵਾ ਕੇ ਨਾ ਉੱਥੇ ਬਾਹਰ ਜਾਦੂਗਰ ਨੂੰ ਐਦੇ ਮਖਲੂਕਾਂ ਸੜੇ ਨੇ ਤੇ ਸੈਦ ਨਖਸ਼ਾ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਖਾਂਦੇ ਆ ਡਿੱਠਾ ਕਦੀ ਨਹੀਂ ਅੱਜ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਐ ਖਾਣਾ ਖਾਓ ਜੇ ਨਾ ਕਰੇ ਸੇ ਤਾਂ ਰੋਸ ਪਉਸਾ وڈی سیاست دی سمجھ آئیے او پچھلی ساری ان گلاں رڑے تے آ گئی پچھلا کھرا سانو لب گیا ہی نہیں ہوندا کی اے او
امام تے امام ہوندا ہے انہاں چبلاں نو پتہ ہی کوئی نہیں بھئی او امام کیویں ہوندا ہے جی جنہاں نو اساں منے نے ہیں اساں او نو امام نہیں منے دے جنو کتے واٹ لین یا علی یا علی اے جڑے بندے امام سڑیندے ودن پیش نماز ہیں پیش نماز نو امام نہیں اکھیندا امام او ہوندا ہے جڑا مرد نو آکھے عورت تو کدے آئی ودی عورت بن ون اے چھوٹی جی مثال اساں امام من دے ہن جناب سارا پروگرام بن گیا شاہ جی آو میری ریت دا دل ہے ساڈے سامنے تساں اے کھانا کھاؤ اساں ویکھیے تساں سید کیویں کھاندے ہو انہاں دی تھا کدی نہیں نورن پتہ نہیں کھاندے ہیں کہ کئی نہیں کھاندے اے دے منہ چلاکی ہے تے انہاں دی ہر پاسے چلاکی چلاکی سید آ کے بہ گیا سونا سید مولا نے لکما توڑیا تے وزیر کھنگور ماری کر کر ایتھے لکما آیا ہن سارے انتظار چین کس لوگ کوئی نہیں ہلے ہاتھ مولا اتھائی رکھے اس ایک حملہ کیتا مولا کے انسان بن وہ ہو رہی میں بطول دا پوترا زندگیاں تیری زندگیاں سلامت رہو یا علی یا اچھا انسان بن سننا او کوئی نہ رکا بھائی میں تے اینے پیسے دے کے آندا نے تے مینوں اتنے پیسے دتے نے بے اے کام تیرے ذمے تے ہووے نہیں تے میرے کول تے لے لے چل واپس تے جے تو کام نہیں کیتا رکھ ایتھے ہوں اس دعا حملہ کیتا مولا فرمایا انسان بن میں علی دا پتر یعنی ہن جلال آئی ہن جلال آئی اے وقت نہ کھلوتا تیا حملہ کیتا مولا ہن ادے نہیں دتا ادے قالین آئی دیوار تے اوتے شیر آئی مولا اشارہ کیتا دیکھ رہے ہیں دھاگے دے بنے ہوئے شیر نو آکھیا ویدا کھڑا ہے پھر کیا ہویا شیر کالین نے تو بہر آ گئے پھاڑ کے چشم موزی دکھا بسم اللہ زندگی ہونی مجلس دی زینت ہے بندہ سبحان اللہ زندگی زندگی ہوں ادلے مجلے نو پتا لگا جدو اس دھاگے والے شیر لائے کے نا اصلی بن کے اتو کئی نو کچھ نہیں سوا کہتے او پردے دے پرو وچ باہر کڈ کے تے ایتھے آ کے تے این کھادا کتاب ال لکھدا ایک قطرہ خون دے نہیں سڈھان دتا میں آکھیا صدقے او شیرا نکل اچھا اگلی گل اچھا اے نو کھا کے کو راج نہ آ گیا جڑا پہلے ہا ہی دھاگے دا تے وقت اصلی بن گیا ایک بندے نال رجا نہیں دوے دے ڈٹھا تے پر کدھا جو ائی لگے نہیں تے مولا دے پاسے ڈٹھا یعنی اجازت منگی حکم ہوئے تے تھوڑا جا ناشتہ کر لئی مولا فرمایا نہیں نہیں ایو ہکو سائی وات ہن زندگی جو بخشی نے ودے رہی ہے فرمایا نہیں فی الحال کلین بن جا یہ روندے ہیں نہیں ساڈا مکرو کی دے گی واپس منگا دیو جی اسا کہ بہت واڈا زمان تا تے آندا ہی لیندا ہی نہ یو بات سائی فرمایا حضرت موسی دے آسے کدی کاشا واپس کیتی ہے کہ اسیں کر دے نے تے یہ گیا ہاں چھیر کالین تو بہر آ جائے پھڑ کے جچم موزی دکھا چھیر کالین سارے درباریاں نو ہلا گئے لانتی تے دبر رے وسا مامو تے
کہ مقدی مقا گئے جانور ہو کے مقدی مقا گئے جڑا جدوان بلوا جزنما سچی گل ہے او مولا رضا رہوا بند مو کیتا ہے اعلان والے ٹائم کھا چھوڑیا کوئی ذکر ہی تھوڑا جہا لمیرا ہو گیا اچھا چلو مینوں کی اسا تے ایک قصیدہ تے پر کر لیسا اسا چاوی تے ایو ایکو قصیدہ سویرے دمی تائی پڑھیندا رہے تے چاوی تے ہن مک ونجے ہن مکا لئی اچھا بندے بڑے اعتراض کریں دن ہون تا انڈیا لے ہندو ہی ساڈے نال لے کھلوتے او کھلوتے آ دن جڑے اصلی مسلمان ہیں انہاں نوں کافر سے دین دیو چبلو نہیں تھا تسا سنے نا انہاں دے انڈیا لے دے جڑے کچھ ایسے بندے ہیں بھائی جنہاں نوں جڑے ماتا ودے کریں دن تے روندے ودے اپنے نبی دے گھرانے نو تو خوشیاں نال خوشیاں تے غمیاں نال غمیاں تسا نیڑے ہی نہیں ویندے تے تسا وڈے مسلمان ہو کے کراڑ کھلو کے ہر حال ساڈو تے اعتراض اے اسا کہیں لمبے سفر تے ونیڑو ہوئے نا تے بس ساڈے جڑے علی والے حسینی انہاں دے گھر ایک وکھرا بکس بریف کیس یا گنجڑی ہوندی کوٹھی ہوئے جھونپڑی ہوئے ہوندی جد وچ اساڑیاں او تبرکات ہوندی چیز لمبے سفر تے ونیے تے اس لے او ساڈی ماں بہن دی اس بریف کیس نو کھول دی تے وچو اک سکہ تے اک کپڑا چاندی بندیاں نو وڈا اعتراض اے کی شیاں کپڑے تے سکے کدی کی نہیں کدی کاش دتی ای کیا اے اعتراض کرے دین میں اج انہاں نو جواب دیونا چاہنا ایو کپڑا تے سکہ گواہ اے ساڈا ضامن امام رضا یا علی یا علی ڈھیر سارے زوار بیٹھے اچھا میں چہرے تو پتہ لگ ویندا زوار ہے اچھا میں بڑا پتہ لگدا ہے پتہ نہیں یہ چیز سائیں میرے چ وکھری پائی ہے مولا گواہ میں سمجھ آ ویندی ہے اے ہن وچو کیویں ہویا بیٹھا خیر تے اے کیویں خصوصی تو ویکھ لینا اوتے یکم تے میں مجلس پڑھی میں کہیں نو کچھ آکھے حالانکہ میرے وارے سارے اٹھی گئے ہیں او جڑے ہیں اچھا باقی دے جڑے ہیں تو گواہ ہے چشم دید سم گئے میں کہیں نو آکھے پہ سائیں کیوں گئے ہو میں اپنی موج پڑھ جا رہا ہوں میرے سامنے تو میرے سائیں ہیں مولا گواہ میرے سامنے میرے سائیں ہیں اے میرا گواہ دیے کدی میں آکھے اور میرے بارے وچ بولی حالانکہ اے سے رہی مجلس دا تیری زندگی اچھا تیری کوئی داد مینوں ایڈی پیاری لگدی ہے مولا دی کہدا نہیں تے میں آکھنا تینوں ہی کوئی ایسے رنگ دی داد دینا جو روح منگدا ہے بولے بندہ یہ دنال میں رسدا ہی نہیں مولا کا مولا میں کہے کبھی سڑیا تے میں نہیں آیا تو جینو سڑے نہ سڑے نہ سانو ساتھ دوے توجہ کرے نہ سخت سننا نہ اشارے سمجھ دے ہاں اچھا میں اوتھے کھدی سنایا بار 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 میں ترائے دفعہ جو گیا اتھے مولا رضا کول نا تے مڑ مڑ اگوں کوئی نہ کوئی مل ونجے اے او مقام ہے جے جیندے جنت ویکھنی ہوئے مولا رضا دے شہر چا ونجے وقت سنیا جے مولا رضا دی زیارت کیتی او انجے سمجھے میں عرشاں تو اوندی کر رہا ہوں
کربلا واسطے بھی یہ سنی یا مالا رضا واسطے سنی میں آکھے بس میرے دل چ گل بہ گئی ہے جے چلے وطن تے ویسا بن کے سارے بھراواں نوں تسا میرے بھراو سارے مومن سارے سارے حسینی آزادات میری واسطے سارے تسا اکو جیو ساریاں نوں سلام کٹا میری کوئی پارٹی پورٹی کوئی نہیں امام حسین پارٹی نہیں میں آکھے مشورہ ونج کرنا ہے بھرا بھراواں صلاح دین دین میں بھرا بن کے تانوں صلاح دینا چھوڑو دنیا تے اے دنیا داری کرو مشہد دی اج تو تیاری واہ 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 بسم اللہ زندگیاں چھوڑو دنیا تے اے دنیا گل کر ساتے کر سا میا سنے اللہ دی مخلوق سا سچی گل او مولا رضا اے دستور جو مشکل ویت آن دے خون دے رشتے یادے آجے دے جی دے ہاں دے ویچ مشکل دے اوہ آخر دن ام بسم اللہ کرام پڑھنا تے سننا سوکھا ہے کربلا پہنچ او پایا ہاتھ شبیر دیا زلفا وچ جد اشمر نے نال جفا دے سیدہ دے تیری جرات نہیں آج کان میں دیتے ہو دے ہاتھ ابا شبیرا بسم اللہ نہ کرا پایا ہاتھوں شبیر دیا زلفا وچ جد مرنے نال جفا دے سیدہ دے تیری جرات نہیں آج کن میں دیتے ہو دے ہاتھ ابا سانو آدن گھوڑے نو چوم دے ہو اساں ہر گھوڑے نو نہیں چوم دے اساں نسبت چوندے ہیں نسبت کربلا گھوڑا ہے نام مرتجز ہے ایدی لکھاں چ ہنک سنی دی لکھاں گھوڑے زمین ہلا دینا زل جنا دن پرا لینا یہ پہلے مرتجز آئی پر کیوں لگ گیا حیوان ہو کے اس وفا دی اخیر کر دیتی ہے مولا حسین علیہ السلام دے حصے دے تیر اس اپنے بدن تے جھلن اتنے جھلن جو پر لگ دے ہیں پر معلوم ہو دے ہیں ایک تیر اس کو بچ کے امام نو لگ گئے اتھے لگ گئے جلدی نال گوڑیاں زمین تے سٹیاں سی منہ نال تیر کر لے تے معافی دیوے میں کلا تے دشمن زیادہ ہیں
اگر کوئی میری نسل دے ایک گھوڑا ہو رہا دا لڑن تو تسا نہیں جانے میں کہ لفظ تو نہیں استعمال کی ٹھیک ہے نا جلدی جلدی پڑھ بیندے کیڑی جلدی احترام دا دامن نہیں چھوڑنا مرتجے زیادہ لڑن تو تسا نہیں دے دے اگے المالا ٹر کے ایک میری نسل دا گھوڑا ہوندا چلو تانوں تیر تے نہ لگنی ہوئے تیرے دشمن بہت زیادہ نے اللہ اکبر اللہ اکبر مولا نے فرمایا میں شہادت دی ایک سطر پڑھنی وقت ذل جناب پر سب ٹائم بچیا تھوڑا ورنہ میں اج کلاوا کلاوا دکھی دلے میرا پاک رسول دا ویڑا لٹ لیا مسلمان کلمہ پڑھ کے لٹ لیا نے چودویں صدی دے سید تہاڈے شہر جڑے ٹردے پے تساں روضے بنے دیو نبی دی دھی دی قبر تھکے نبی دی پاک اما دی مزار پتھر پین مسلمان تو سڈیں دے کیسے مسلمان ہیں اے مزار ہوندی ہے ایران پاکستان دا نام نہیں لیا اتھے بھی بندے عجیب رہندے نے عجیب مخلوق ہے اچھا اسا اطلاع دتی اتھوں دھی پیو نوں ملن ٹری میں اگر راز کھولا نا تو پھر میرا گھنٹا لگتا ہے علی اصغری راز ہے معصومہ ہی راز ہے اتھے کرونا جن نہ کھلوتے نہ دن مولا اجازت دے تیرے دشمن برباد کریے انہاں دے کول مدد نہیں لیندا یاد ہے کوئی میں غریب دی مدد کرن والا علی اصغر پینگے جو جھن کے آدھے جی لبیک یا حسین انہوں لے ویندے معصومہ ہی نہ ونیا ایک گواہ کتنی بھیڑ آئی لکھا دی بھیڑ آئی گھوڑے اندے چمبا دے نالو بائے کے آئی حیوانا کو راہ منگیس حیوانا راہ دیتے چونکہ گلہ اتنی پڑھی چکی ہیں میں انہاں دی تردید نہیں کر سکتا جڑا کہیں نو پتہ ہے اس کو ہی پڑھنے حیوان انہاں دی مندر ہے ادھے ذل جناب تیر جھلیں دائی جدو معصومہ ساڈ مارے ہیں نا ہر کہیں دیا لاشیں چبھی گئی ہیں تے میرے پیو دی لاش تے گھوڑے بھجے دے ابو الہار تھا تے شیر بھجدا ہے یہ حیوان ہے نا وڈے مسلمان کیا کیتے لٹ لئی نبی دا گھر وقت عاشقی ہے تو روانی نو دیندا اسا تینو کی آکھے کیڑ سے تیرے کول منگ دے اے سارے روڑا بیٹھا اے دھیاں بھڑا سڑیاں بیٹھیاں اس ویلے بندے لائے آدھے اس گھر لائے آدھے جدو نبدی نہ ہو اساڈی نہیں نبدی پاک نبی دے گھر آنے تو بغیر اسا شکائے اے ثبوت ہے 1400 سال تو رو رہے راوی یاد ہے بی بی بہک تری معصومہ بہک ترن نال بندہ تھک دے معصومہ ایک دشمن دے گھوڑے نو آکھیا سی آزادیاں تے پیو نو ملن پہ لگدی
بے بے کے تھک گئی ہیں مینوں راہ دیو کئی ایہو جئی بولی بولیا گھوڑا سارے حیوان ہٹ گئے شاید ایہو آجو سن ہٹ ونجو سی آزادی راہ منگیا ہے ہٹ ونجو امام دی دھی راہ منگیا ہے بسم اللہ نال عظمت ہی پڑھنی ہے ہاں روند نہیں پڑھ ایتھو جگر جو ہاں جا رہی ہے یہ ہائے دل جو نکل رہی ہے جڑے مومن رو رہے ہیں اچھا شیعہ سنیو حیوان مک گئے انہاں راہ دتا اگو آ گئے نمازی کلمہ پڑھانا لے حاجی تے کاری تے مسلمان راویہ دے انہاں راہ نہیں دتا بی بی راہ منگی ہے لیکن چار قدم مکمل نہیں ہوئے سی آزادی جھڑ پئی وقت اٹھن وقت جھڑن ترے دفعہ جھڑن تے مشکل نال اٹھن ترے دن دے بھکھے بھی ہیں تے پیاسے بھی ہیں اچھا میں اج ایک کتاب پڑھ رہا ہوں فقیر سید نے لکھی ہوئی ایک لفظ وچ پڑھے میرے دل نو ملیا سکون معصومہ پریشان آئی علی اصغر دی پیاس تو اے نامی دی رات ہے نو محرم تے پردے دار چپ کریندے ہن او چپ نہیں کریندا پانی ملیا تے چپ کریا تے بی بی ایک خیمے چ گئی صحابہ دے خیمے کولی پانی منگیا پانی کوئی نہیں صحابی اللہ تعالی فرمایا او روزہ ہے افطاری کراواں ایک جگہ تے حکم دیتا تے ٹھنڈا تے صاف پانی باہر آیا فرمایا پی لیو افطاری کر لیو تے بعد لکا دے میرے دل نوں سکون ملیا چلو کچھ پانی تک کہیں لگا لیے سب نے مل گیا مجالس المنتظرین نے پڑھا جعفر الزمان نے لکھا ترائے دن تڑپ دے رہے چلو پانی انہاں دے قدماں چ مظلوم ہیں مجبور نہیں تاں تے میرے مولا نے اپنے قاتل سمر نو یا کہ تیرے ساہی میری مٹھی اچ میں اول الامر میرے وارث جو موجود بیٹھے ہوئے بیٹھے ہیں او فرماویں اے کیوں نہ پڑھیا ہیں صرف اپنے چچیندا رہے نا میں صاحب پڑھا تے بندے اکن والا پڑھ گیا بڑا پڑھ گیا نہیں نہیں انہاں دی موجودگی وچ پڑھنا ہے راوی ادے ترے دفعہ جھڑن تو بعد سی آزادی راہ پچھے ایک شامی کولو او کوئی اجرے رسالت لئی کھڑائی جو وادی دی لاش تڑے ہوئی میں اتنا ہی دس پڑھ سکدا اس تو اگے میں اس تو اگے میرے کول نہیں پڑھیا جاتا تسا ہر کئی کول سنے او پڑھ دین تسا روندے ہو میں تو مارن نہیں آیا سونا ذکر سچیاں دا ذکر اچھے انداز نال سن سناونا اللہ اکبر وقت بی بی کافی دیر تو بعد اسے کول پوچھیا اجر رسالت دے لئی ہون تا دسا میرا بابا کتھے حارث بن وقیدہ 5000 فوج لے کے اس واسطے آیا ہی کربلا ایدی ڈیوٹی آئی سارے حفاظت نال شام پہنچا بننے اس آکھے ہے یزید نو مجھ دسیا میرے دل اچ رحمہ کڑے سنگ دلن آدھی تا پیو نو ملن پئی رائی نہیں دے دے مرین دے ہی ہے میں اپنی فوج نو آکھا کٹو تلوارا میں اس بچی نو راہ بنا دوں میں ویکھ رہا ہے پیو دی مل دے کیویں ادا ساریاں تلواراں نکلیاں نہ راہ تو ہٹ گئی ہے فوج
بابا کھولی آزاد یا بابا میں ملن پیا دیا بابا دھی ملن آگئی اے آدھے بھج دی آئیے سنے دی آئیے پیو دا سار سجدے جھائی اور نہیں حلے دشمن راوی حارس بن وقیدہ شام جدید نو نسل سار نہیں حلے اوے اس کے نماز پڑھ دیا ساڑا عشق اتھے جا نہیں پہنچیا جتے ہونا چاہی دے سانو ساری اگلہ یاد آوے دیا نماز ان پڑھی وے جبا صرف او ہوئے معاف کرے مولا معاف کرے مولا ان نہیں پہ پڑھی پڑھی جا کئی ہک بھی پڑھی جا راوی آدھا ہے بھج دی آئیے سنے دی آئیے کربلا پہنچے ہو تو سمائی سارے میں تا آگا ستر پڑھنا پیودہ سار سجے سنے سارے سجے پاسے آج کے بائے گئی آدھی بابا میں ہوا جڑی تیڑے سینے تے سمجھی آئے جواب نہیں آیا وقت اگلی حق المارش بابا میں معصوم ہاں اس علاقے والے ہو دو سٹ مارن پیو نہیں بولیا پیو دے منہ دے نال منہ جھک دے وج لایا اج یہ بول نہ بول میں ڈر سارا دیکھ بابا میں اوکھی آئی صدقے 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 بسم اللہ کر بسم اللہ کر ہن معجزہ دیکھ میری سہن دا ہن معجزہ دیکھ میری مخدوما دا جدوں ترے سڈ مارے سپیو دا سر سجدے چ نہیں ہلیا میں دعا منگدا آمین اکھے اللہ شالا دھیاں دی آس نہ مکے بابے غریب دی ہوئے بابے امیر دی ہوئے بابے شیعہ دی ہوئے بابے سنی بڑی اوکھی آئی آئی اگو پیو نے سبو لیا تھٹا سا بھر کے تلیہ ٹھیک اٹھی کھڑیے راوی یادے معصوم آخے میں آلے پاس ڈٹھے یادے میں بھی ڈٹھے کون رہ گیا سکین ہوئے دیے یادے میں دیکھا دیکھ رہی فاپر کے علی خیمے دے بارو کھڑی آئی جے چادر نال اشارہ کیتا ہے واللہ ہن نہیں بھولے گا ایک نال ایک ہو گیا یا اے اوتھے یا او ایتھے پہلا قدم خیمے والے پاس چایا کئی واری مر کے پیو دا سجدا دتا مت سڑے دو اے یا دل سر نہیں ہلیا ٹر دی گئی اے دے دی گئی اے اے ادا جدو یار وے قدم تے گئی اے زمین وچ زلزلے شروع ہوئے لاشا تڑپن لگ گئی ہیں حیوانا دیا گولیا زمین جا لگی ہیں غیب جوازی حسین راضی جو لکھوا اونے لکھا جینو بخشا اونے بخشا دین روک میرا عرش داد ہے او قیامت آوے سیا حسل سر جا کیا دن والا معصوم اتنی مجلس ہو دی اتنی مجلس ہو دی ہو گئی مجلس بسم اللہ کر ہن آئیے تو ہن ہاتھ نہ ہلا سکدی ایک منٹ ہاتھ نہ ہلا سکدی کیوں تیر لمبے ہیں سید زادی دے ہاتھ چھوٹے ہیں امام نے ان دو تیر اچ ہاتھ پایا یا علی کر کے تیر کر لیا لیکن دھی ہاتھ بن کے دھی میں کھڑی رہا سا تیر نہ کٹ اتنی تکلیف میں نہیں برداشت کر سکتا تیرا تیر آدین امام اتو چھکے ان دھی نو جھولی بہایا شہادت ایک سطح پڑھنی وقت شبیہ سے چونکہ مولا فرمائی تے حیوان ہو کے میرے نال وفا کیتی جا سچی ماں دا پتر پیا دے قیامت تائی شہادت میری پڑھی سی شبی تیری سی تے حیوان ہو کے وفا کیتی اس واسطے جو مولا فرمائے
او پورا کرنا شہادت پر سام تا شبی سرے سام اللہ اکبر ان پیو دی جھولی بچی چون سالہ دی سیدہ بھی پیو دی خون علی ڈاڑی دی ہاتھ لا سائیں بابا اتن کیوں مرے دے تو تا کہنو کچھ نہیں پیادا سید جڑی گل کیتی سن دیو سیدہ دا اس واسطے مرے دے میری ماں بطول میرا نانا رسول ہے اس وقت ہائے بابا میں سنے سارے مسلمان ہاں میرے نانے دا کلمہ پڑھ دین نکے نکے ادبان کیا دے اُدھے ٹور بجائے جدے مسلمان نہ ہوئے سیدہ دے ہون میرے سیدہ دوے لوگے ہون تھوڑی دیر بعد چھوڑے دا وقت نہیں لیا تے یتیم ہو بنے لیں کہنو یتیم آدھن بابا یتیم کمی ہوندن فرمایا جنو لوگ مارن دے چھوڑائی کوئی نہ یا گل پی ہوں دیئے یا شمر بے غیرت ہے یہ سطر میں کدائی نہ پڑھسا جو اس آمن نال گستاخی کیڑی کی تھی تلوار نیزہ تیر نائی امام ایک حق دی ٹیک لینی پہ معصومہ فرمایا بابا اے گستاخ کونے سیدہ دے میری دھی عرب دا رواج ہے دھی دے سامنے پیو نو نہن مرے دے سائن جعفر الزمان لکھے جنگ نہروان دے جیڑے مری گئے ان مری گئے باقی قیدی ہو گئے ہر کہیں دیئے زمانت ہوئیاں تے شمر دی زمانت کوئی نہیں دینا تے پتہ لگا مولا حسین علیہ السلام مولا آئے تے زنجیریں جکڑے بیٹھے ان مولا دے پاس دیکھ کے دے سنے ہیں بہت وڈا کریوں میں سید آدم تیرا زامن بننا آیا سب کچھ جان دیا ہویا اے تین پیاسے پانی پی ادھا بڑا تھنڈا پانی جگر پھٹتا ہے جی پانی نہ دے میں آگے سیدہ کہتا ہے دم انہوں تنسا مارنا ہے اے آدھا ہی ہوئی نہیں سندہ فرمایا میں امام میں انہوں مارے تو دو دریاں میں درمیان میں مرے سے لیکن خیال کریں ادھا میری دھی میری جھولیے جائی ویٹھی ہے انہوں نہ مارے سیدہ دے تینوں دسیا نا میری دھیئے جدہ تیری قید چھوڑائی تین دسے میری دھی جو لیے چاہی بیٹھی ہے آدھے بھولوان احسان تے وعدے تو ٹورے سے یا میں ٹورا امام نے دھی دا موچ میں کیا کرا وقت تھوڑا بچایا نہیں دھی دا موچ میں ٹورونج میں نہ قاتل آگیا گلج بہن پا گیا دھی ٹورونج آج کوئی آج چھوڑا منالا ہو گیا جناب فیضہ نو سڑیا چھوڑیں دا بھائیں ان جناب فیضہ چاہیا ان خیمن یہ مقتل ان خیمن ان چند قدم چاہے جناب فیضہ ان ٹورن معصومہ پیونو دیکھ رہی شمار سجے پاسے آئے داس حسین کی میں مارا سیدہ دے اکبر دے بہادی کو جیون ہے جی میں دل لی مار آدھا نہیں میرے خاندان دے اصول ہیں سیدہ دے اجے کوئی توڑا اصول بچ گیا آدھے ہاں مری بنا لینا آلترائے گلہ کرے لے دو نسے مندے ایک مندے دس میں تینو اتھے بائے کے اتھو مارا یا اتھے بائے کے اتھو مارا سیاد آدھے تھوڑی جائی دیر نہ مارا آدھے تھوڑی زندگی نو کیا کرے نائے سیاد آدھے دھید سامنے نہ مارے نو خیمے پہنچن دے قاتلہ کے وقت نہیں میں تینو مار کے جمعہ پڑھنے آدھے میری جماعت رہ دیئے آج بھی جمعی الادا سملاوے سید آدھا اے جمعنی تڑو جمعن اے پاسا چھوڑی دمار ان فاؤ جلے پاس موکر او کنات پر مریم بھینی کھڑیے دے دین انا درمو نہ کر نتا پردار بہراونجن ظالمہ کہے میرا جوابے میں نہیں مننی خنجر ضرب مار کے خنجر تریے بھیڑا بھی کھسا پردے دے اندرو حق علیہ نہ کر کمینے دی منتا جو مریندہ مری ستے دیا بھیڑی ہے
اساں تے جا سجدہ دیکھ رہی ہے جے دین نو ضرورت نہ ہوئی تے تیری شہادت تو بعد ہی باہر نہ سا سیدہ دا واو مریم بھیڑا حسین تہاڈا ممنون مہربانی مریم بھیڑا اے صرف مریم بھیڑا کتنی طاقت تے اوتھے امام نے قاتل نو آکھیا دو تے نہیں منیاں ای سترے اس تو بعد بیت الجنازہ نہ میں نماز پڑھن دے اے ہن ان مننی پاو دی عادت پر جے فائدہ دیندی اے ہاتھ بدی کھڑا نماز نہ چھوڑے ضرور پڑھ جے مجلس چے ہوندا آخری سجدہ سو قاتل آکھیا پڑھ تس سید نے مٹی نال تیمم کیتا تکبیر بلند کیتی اللہ اکبر غیب دروازے کھول دیا آسمان دے دروازے او نبی تے ملائک کربلا دیکھو میرا عاشق سجدہ دیندا ہے ہر کئی آکھیا واہ حسین سید پردہ نماز قیام رکو سجدہ سرسے سجدے سارے جدو شمر کھپات میرے مولا دیا زلف جپائے سجدی ہاتھ نال اس ضرب ماری ہے معصوما جناب سجدہ دعا چھڑائن پیو دے گل تے جھڑیے قاتل نو دیا ہاتھ کاٹھ میرا پیو دی گھنڈا بھائی شبیہ زلجنا میرے سامنے آ گئی ہے میں گلا کرے سا تجا سا حوصلہ مینو گل کرن دے اے زلجنا میرے پیر دے شیا تے گڈے دننا اے دین تہی دچتار کدی تے دا ونن دکھنا ہری ساتو پاسا لا دکھلا وے ہا جنے لتھا جن سیدا تیری شکل کنوا مال مت دے ٹٹا ساگا بھی انیار پاسا لا کے آ گئی تو زین تے چڑھ پے گھن وعدہ تے گناہ کشا ندی کباری اٹھی اپنا وی اے بے زبان اے نہیں دس سکتا جو لتھا کیویں زاکرا سیدا میں دسے نا ساڈا امام کیویں لتھا لتھا چپ کر کے بے غربت دی پھر بجا منٹ ماتا میں حسین لتھا چپ کر کے بے مار چھوا غربت دی یا حسین تیرے وجہ منٹ ریا رہ لیتے
انشاءاللہ پرسو 11 دسمبر بہت بڑی مجلس اعلا برائے صحت و سلامتی شہباز المصائب حاجی ناصر عباس صاحب نوتکی انشاءاللہ امامی چوک محمود کوٹ زیر انتظام بانی مجلس برادر مولانا صفدر الیاس امامی صاحب دے کول ملک دے نام مرزا کرو سن تشریف لے جاسو کربلا پہنچے ہو تو سمجھ سارے میں تا گچھتر پڑھنا پیو دا سر سجدے چنے سر سجے پاسے آ کے بہ گئی دی بابا میں اوہ جڑی تیرے سینے تے سمجھی آئے جواب نہیں آیا وقت اگلی حقل مارش بابا میں معصوم ہاں اس علاقے والے ہو دو سٹ مارن پیو نہیں بولیا پیو دے منہ دے نال منہ جھک دے وج لایا اج بول نہ بول میں ڈر سارا دے بابا میں اوکھی آئی ہاں صدقے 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 بسم اللہ کر بسم اللہ کر ہن معجزہ دیکھ میری سہن دا ہن معجزہ دیکھ میری مخدومہ دا جدو ترے سر مارے سے پیو دا سر سجدے چ نہیں ہلیا میں دعا منگدا آمین اکھے اللہ شالا دھیاں دی آس نہ مکے بھاوے غریب دی ہوئے بھاوے امیر دی ہوئے بھاوے شیعہ دی ہوئے بھاوے سنی بڑی اوکھی آئی آئی اگو پیو نس بولیا چھٹا سا بھر کے تلیے ٹیک اونچی کھڑیے راوی آدھے معصوم آنکھے میں آلے پاس دیتھے اے آدھے میں بھی دیتھے کون رہ گیا سکین ہوئے دیئے اے آدھے میں دیکھا دیکھ رہی فاپر کے علی خیمے آدھے بارو کھڑی آئی جے چادر نال اشارہ کیتا ہے واللہ ہون نہیں بھولے گا ایک نال ایک ہو گیا یا اے اوتھے یا او ایتھے پہلا قدم خیمے آلے پاس چاہے آس کئی باری مر کے پیو دا سجدہ دیتا مطا سنے دوئے یا دا سر نہیں ہلیا تر دی گئی ہے دیتی گئی ہے یا دا جدو یاروے قدم تے گئی ہے زمین اچ زلزلے شروع ہیں لاشا تڑپن لگ گئی ہیں حیوانا دیا گونیا زمین اچھا لگی ہیں غیب تو واضی حسین راضی ہیں جو لکھا وہ نہیں لکھا جینو بخشا وہ نہیں بخشا دین روک میرا عرش داد ہے او قیامت آوے سیا او سلے سر جا کیا تر والا معصوم اتنی مجلس سن دی اتنی مجلس سن دی ہو گئی مجلس بسم اللہ کر ہن آئیے تو ہن ہاتھ نہ ہلا سکدی ایک منٹ ہاتھ نہ ہلا سکدی کیوں تیر لمبے ہیں سید زادی دے ہاتھ چھوٹے ہیں امام نے ان دو تیر اچ ہاتھ پایا یا علی کر کے تیر کر لیا لیکن دی ہاتھ بن کے دی میں کھڑی رہا سا تیر نہ کٹ اتنی تکلیف میں نہیں برداشت کر سکتا تیرا تیر آدم امام اتو چھپی ان دھینو جھولی بہایا
شہادت ایک سطر پڑھنی وقت چھبیا سی چونکہ مولا فرمائی تے حیوان ہو کے میرے نال وفا کیتی جا سچی ماں دا پتر پیا دے قیامت تائی شہادت میری پڑھی سی شبی تیری سی تے حیوان ہو کے وفا کیتی اس واسطے جو مولا فرمائے او پورا کرنا شہادت پڑھسا تا شبی سرے سا اللہ اکبر ان پیو دی جھولی چ بیٹھی 4 سالاں دی سیدہ دی پیو دی خون والی ڈاڑی دے ہاتھ لا سہی بابا اے تن کیوں مرے دے تو تا کہن کچھ نے پیا دا سید جڑی گل کیتی سن دیو سیدہ دا اس واسطے مرے دے میری ماں بتول میرا نانا رسول ہے اس وقت ہائے بابا میں سنے ہیں سارے مسلمان ہاں میرے نانے دا کلمہ پڑھ دین نکے نکے ادبان کیا دے ادھے ٹر بجائے جدے مسلمان نہ ہوئے سیدہ دے ہون میرے سیدہ دا ویل ہوگے ہون تھوڑی دیر بعد چھوڑے دا وقت نہیں ریا تے یتیم ہو بنی رہے کہنو یتیم آدم بابا یتیم کمی ہوں دن سمائے جنو لوگ مارن دے چھوڑائی کوئی نہ یا گل پی ہوں دیئے یا شمر بے غیرت ہے این سطر میں کدائی نہ پڑھ سا جو اس آمن نال گستاخی کیڑی کی تھی تلوار نیزہ تیر نائی امام ایک حق دی ٹیک لینی پی معصومہ فرمایا بابا اے گستاخ کھانے سیدہ دے میری دھی ڈاکا دل پیو دے گل چاہی پاویں لگ گئی ہے قاتل آخیا حسین دسا جھولی اچ کون ہے سیدا دا ظالم اے میری دھی عرب دا رواج ہے دھی دے سامنے پیو نو نہ مرے دے سین جعفر زمان لکھے جنگ نہروان دے وچ جڑے مری گئے ان مری گئے باقی قیدی ہو گئے ہر کئی دی ضمانت ہوئیاں تے شمر دی ضمانت کوئی نہیں دینا تے پتہ لگا مولا حسین علیہ السلام مولا اے زنجیریں جکڑے بیٹھے ان مولا دے پاس دیکھ کے دے سنے بہو وڈا کری میں سیدہ دا میں تیرا ضامن بننا آیا سب کچھ جان دیا ہویا اے تینو پیاسے پانی پی ادھا بڑا ٹھنڈا پانی جگر پھٹ دائی کے پانی نہ دے میں سیدہ کہتا ہے تو مجھے تسا مارنا ہے یہ آدھائی ہوئی نہیں سندہ فرمایا میں امام میں نو مارے تو دو دریامہ دے درمیان میں نو مرے سے لیکن خیال کریں ادھا میری دھی میری جھولیے چاہی بیٹھے سے انہوں نہ مارے سیدہ دے تینو دسیا نا میری دھیے جدہ تیری قید چھوڑائی تین دسے میری دھی جو لیے چاہی بیٹھی ہے آدھے بھول وائٹے سانتے وادے تو ٹورے سے یا میں ٹورا امام نے دھی دا موچ میں کیا کرا وقت تھوڑا بچائے نہیں دھی دا موچ میں ٹورونج میں نا قاتل آ گیا گلچ بہن پا گیا دھی ٹورونج آج کوئی آج چھوڑا منالا ہو گیا جناب فیضان اسڑیا چھوڑے دا بھائی ان جناب فضا چاہیا ان خیمن یہ مقتل ان خیمن ان چند قدم چاہے جناب فضا ان طور معصومہ پیوں نے دیکھ رہی شمار سجے پاس آئے دس حسین کی میں مارا سیدہ اکبر دے بعد کو جیون ہے جی میں دل لی مار ادھا نہیں میرے ایک خاندان دے اصول ہیں سیدہ دے اجے کوئی توڑا اصول بچ گیا آدھے ہاں مری بنا لینا آلتائے گلہ کرے لیا دو نسے مندے ایک مندے دس میں تینو اتھے بائے کہ اتھو مارا یا اتھے بائے کہ اتھو مارا سیادہ دا تھوڑی جائی دیر نمار آدھے تھوڑی زندگی نو کیا کرے نائے سیادہ دا دھی دے سامنے نمار انو خیمے پہنچن دے قاتلہ کے وقت نہیں میں تینو مار کے جمعہ پڑھنے آدھے میری جماعت رہ دیئے آج بھی جمعہ الادا سملاوے سیدہ دا اے جمعہ نیتا دو جمعہ اے پاسا چھوڑ ادھو مار
ان فوج والے پاسے مو کر او کنات تے پرو مریم بھنی کھڑی دے دی انہاں در مو نہ کر نہ تا پردے دار بہرا وجن ظالما کہے میرا جواب اے میں نہیں مننی خنجر ضرب مار کے خنجر تری بھنا دی کھسا پردے دے اندر حق لئی نہ کر کمینے دی منتا جویں مرین دی مری اسا تے دی بھنی اے اسا تے جا سجدہ دیکھ رہی اے جے دین نو ضرورت نہ ہوئی تے تیری شہادت تو بعد ہی باہر نہ سا سیدہ دا واو مریم بھیڑا حسین تہاڈا ممنون ہے مہربانی مریم بھیڑا اے صرف مریم بھیڑا کتنی طاقت دے اوتھے امام نے قاتل نو آکھیا دو تے نہیں منیاں ای اسا تے اس تو بعد میں ذل جنا سجدہ میں نماز پڑھان دے اے ہن این مننی پاؤ دے عادت پر جے فائدہ دے دی اے ہاتھ بدی کھڑا نماز نہ چھوڑے ضرور پر جے دی مجلس چاہے ہوندا آخری شہیدا سو قاتل آکھیا پڑھ تد سے سید نے مٹی نال تیمم کیتا تکبیر بلند کیتی اللہ اکبر غیب دروازے کھول دے آسمان دے دروازے او نبی تے ملائکہ کربلا دیکھو میرا عاشق سجدہ دیندا ہے ہر کئی آکھیا واہ حسین سید پڑھدا نماز قیام رکوع سجدہ سنسے سجدے سارے جدو شمر کھپات میرے مولا دی عظم سج پائے سجدے ہاتھ نال اٹھ ضرب ماری ہے معصوما جناب سجدا دعا چھڑائیں پیو دے گل تے کھڑیے قاتل نو آدی ہاتھ کاٹ میرا پیو دی او زلفا چا باشندا کا میں جفا دا او کاند خالی دیکھ کے آپ میں دے دی نہ دے تکلی گنا بھائی شبیہ زلجنا میرے سامنے آ گئی ہے میں گلا کرے سا تجھا سا حوصلہ میں نو گل کرن دے اے زلجنا میں دے پیر دشیا تے گڈے دن نا اے دین تہ دچتار کدی تے دا ونن دکھن ہری ساتھو پاسا لا دکھلا شکل کنوا مال مت دے ٹوٹا سا گابھے انیار پاسا لا کے آدھائی تو زین تجڑ میں گھنوا دا تے گھنان کشا باری اٹھی اپنا وی اے بے زبان اے نہیں دس سکدا جو لتھا کیویں زاکرا سیدا میں دسے نا ساڈا امام کیویں لتھا لتھا چپ کر کے بے با بن غربت دی ونجا منٹ ماتا میں حسین لتھا چپ
سوريا بعد عبلها